سنیا تے اکھا وچوں آنسو آ گئے. جدوں اکبر آئیے بیٹا کہندا ابا روئے کیوں ہو؟ میں تے کسے عورت دی گل کیتی ہے. فرمایا اکبر تینوں کی دساں جنوں میدان جنگ وچ روندا ویکھ کے آیا ہے او کوئی اور نہیں میری اماں فاطمہ زہرا ہے جو مدینے تو چل کے اپنے بیٹے دی شہادت والی جگہ نو اپنے بیٹے دی شہادت والے مقام نو کنڈیاں تے پتھراں نو کنڈیاں تے پتھراں تو پاک کر دیاں پیاں نے کہ کل میرے پتر نے تھے سجدہ کرنا ہے میرے پتر دی پیشانی وچ کوئی کنڈا نہ چب جائے میرے بیٹے نے سجدہ کرنا ہے جگہ صاف ہو جائے میرے امام دے غلام ہو. رات گزر گئی ہے جس ویلے میرے دوستو دن چڑھے آئے میرے امام نے اتمام حجت دا خطبہ پڑھیا. آئے صدقے جاواں امام تیری عظمت آ کے فرماندے نے میرے امام جڑا جاندا ہے جان لو جڑا جاندا ہے جڑا نہیں جاندا جان لو میں محمد دا نواسا میں محمد دا نواسا ہاں علی دا لال ہاں تواڈے نبی دی بیٹی تے جگر دا ٹکڑا ہاں. اگر حقدار دا حق پچھان دے ہو تے تساں ویکھو تساں مینوں خط لکھ کے بلایا ہے تواڈے خطاں دی وجہ تو میں ایتھے آیا ہاں. اج تساں اپنے وعدے تو مکردے پئے ہو قیامت دا دن ہوئے گا میرے نانا دی حکومت ہوئے گی اس ویلے تساں اپنے فیصلے تے بڑے پچھتاؤ گے. مگر جواب آیا ہے حسین ساڑھے والا جا یزید دی بیعت کر حکومت مل جائے گی. فرما حکومتاں مٹ جاون والیاں نے میرے والا جاؤ جنت مل جائے گی. میرے امام نے فرمایا حکومتاں مٹ جاندیاں بڑے بڑے حکمران آئے تھے چلے گئے. میرے دوستو سید فرما رہے ہیں میرے والا آ جاؤ جنت مل جائے گی. سید دا پیغام سن کے کہندے نے یا جنگ واسطے تیار ہو جا یا یزید دی بیعت کر لے یا قیدی بن کے نال چل جو فیصلہ یزید کر دے گا. فرمایا نہ بیعت کر سکنا وا نہ قیدی بن کے جا سکنا وا. میں تانوں کہندا پیاں یا دو چیزاں ہو سکدیاں نے. ایک چیز تے ہو سکتی ہے کہ میں واپس مدینے چلا جانا وا ایک چیز ہو سکتی ہے میں کسی اور علاقے چلا جانا وا تے تیسری چیز ہو سکتی ہے اگر چارے بننے کوئی چکر نہیں ہے تے پھر میں خود یزید دے سامنے جا کے اون دے نال دو ٹوک گل کراں گا کہ کیڑی وجہ تو دی حکومت حرام ہے کیڑے عمل دی وجہ تو حاکم بن نہیں سکدا شریعت دے اندر کیڑیاں خامیاں نے جڑیاں دی حکومت دی وجہ تو آندیاں پیاں نے جنہاں دی وجہ جو اے دی حکومت دی وجہ تو شریعت دے اندر پیدا ہو رہی ہیں اور شریعت دی نظر دے اندر او کیڑیاں خامیاں نے جڑیاں یزید دے وجود دے اندر پائیاں جاندیاں نے. میرے دوستو انہاں نے کوئی انہاں دے وچوں رائے قبول نہیں کیتی. جنگ دا آغاز ہوندا ہے میرے امام دے لشکر نے اس طرح ترتیب بہار اپنے خیمیاں نو بچایا ہے. جنگ مغلوبہ ہوئی ہے کئی واری جنگ مبارزت ہوئی ہے لڑدیاں میرے دوستو دوپہر آ گئی. ذرا غور کر ایک پاسے 145 ساتھی شہید 72 ہوئے مشہور روایت بھی 72 دی لیکن تحقیقی روایت ہے کہ میرے امام دے لشکر دے 145 ساتھی 145 ساتھیاں دا مقابلہ ہے 20,000 دے لشکر دے تے اندازہ لاؤ سویر تو لڑنا شروع ہوئے نے تے اثر تک 20,000 نہ لڑ دے رہے. اچھا ایتھے کچھ لوگوں نے بھی ایک ٹینشن ہوندی ہے جی اے عقل وچ نہیں آندی جی اتنی دیر تک کیویں لڑدے رہے. جڑا بندہ اے گل کردا ہے جی عقل وچ نہیں آندی او ساڈے بیلی دیوبندی حضرات ہون یا پھر اہل حدیث کہلاون والے حضرات. میں انہاں حضرات دے کے ایک گزارش کراں گا میری جان جس ویلے حضرت عبداللہ بن زبیر دی شجاعت بیان کردے نے انہاں دے علماء تے لکھ دے نے جی 3,000 دا لشکر ایک پاسے سی تے کلے عبداللہ بن زبیر ایک پاسے سی. عمر سی 70 سال داڑھی چٹی دو ہتھاں نال تلوار چلان دے ماہر تے سویر تو لے کے اثر تک لڑدے رہنے تے 3,000 دے لشکر نو جرت نہیں پئی جڑا کلے نو گرفتار کر لے
تے پھر بھی کی طریقہ بنایا انہاں دی شہادت دا کہ کسی دی تلوار نال نہیں شہید ہوئے، من جنیق دا پتھر ماریا گیا جڑا انہاں دے جسم تو پھر گیا سی. میں آنا جے 70 سال دی عمر دے اندر جناب عبداللہ بن زبیر دی شجاعت دا عالم ہے تے حسین تے میرے نبی دے جگر دا ٹکڑا ہے. انہاں دی شجاعت دا کیا عالم ہو. بہرحال میرے امام علی مقام نے جس ویلے اپنے ساتھیاں نو فرمایا ہے کہ اساں جنگ دا آغاز نہیں کرنا، جنگ دا آغاز انہاں دے طرفوں ہونا چاہیے تاکہ پتہ لگ جائے حسین اس جگہ تے لڑن نہیں آیا، جنگ مسلط کرن نہیں آیا، بلکہ جنگ انہاں تے مسلط کیتی گئی ہے. میرے دوستو ساتھی جاندے گئے، جانا دیندے گئے، اکھاں دے سامنے ساتھی ٹر گئے، اکھاں دے سامنے غازی عباس دے بازو قلم ہو گئے، حسین دے بھائی ابو بکر عمر عثمان جعفر عبداللہ عباس چلے گئے. میرے امام علی مقام دی ہمشیرہ سیدہ زینب آئیاں. تے اے او ہستی ہے جنہوں ویکھ کے سیدہ فاطمہ دی یاد آ جاندی. میرے دوستو جس ویلے سیدہ زینب آئیاں اپنے بھائی کو لا کے کہنی ہے بھائی جان کچھ سوالی بن کے میں بھی منگڑ آئی ہوں، اج آخر ویلے کچھ مینوں بھی عطا فرما دیو. آکھیا بہن منگ کی منگنی ہے؟ آکھیا جی نانے دے دین تے اوکھا ویلا آ گیا ہے، میں چاہنی ہاں صدقہ دیواں، الصدقہ ترد البلا، صدقہ مصیبتاں ٹال لینا ہے. میں صدقہ کرنا چاہنی ہاں نانے دے دین تو مصیبت ٹل جائے. سید فرما دے نے کی صدقہ کران گے، ایتھے کھلاون پلاون دیاں چیزاں تے ہیں کوئی نہ. کہ سیدہ گھبرانا کھاون پیون دی چیز نہیں تے کی ہویا. آج میں اپنے آن تے محمد دا صدقہ پیش کران گی، آج میں اپنے پتروں نو نانے دے دین تو آران گی تاکہ جدوں تک دنیا دین نو یاد کر دی رہے ادو تک تیری بہن دے بچیاں دی قربانی نو بھی یاد کر دی رہے گی. میرے امام فرما دے نے سیدہ لوگے نہ کن اپنے بھانجیاں نو اپنی زد تو قربان کر گیا حسین. میرے امام کہندے نے کہ اے سیدہ زینب روگ نہ کھن، اے لوگ نہ کھن اپنی زد دی وجہ تو بہن دے بچے قربان کرا دیتے. سیدہ زینب جواب دینیا قبلہ میرے تو قسم لے لو میں مجبور نہیں کیتا انہوں، یہ آپ میری منتاں کر دے پہن کہ مامو جان تو اجازت لے دے ہو اساں بھی جا کے اپنا حصہ پانا ہے میدان دے اندر. میرے امام نے فرمایا جا پھر اپنے بچیاں نو تیار کراؤ. سیدہ آئیاں نے اپنے بچیاں نو سجایا ہے. اوے ماما والے بڑیاں بڑیاں ماما نے اپنے پتر سجائے، پر کسے ماں نے پتروں نو جمعے واسطے سجایا، کسے نے عیداں واسطے سجایا، کسے ماں نے شادیاں واسطے سجایا، کسے نے سکولاں واسطے سجایا. صدقے جاواں بی بی فاطمہ دی بیٹی دے حوصلے تو انہیں پتروں نو سجایا ہے تے شہادت واسطے سجایا. جدوں میرے دوستو والاں میں تیل لایا، اکھاں میں سرما پوایا ہے، چہرے تے ہاتھ پھیرے آئے. میرے دوستو چہرے تو غبار چاڑن واسطے اپنی چادر دے پلو دے نال میرے دوستو منہ صاف کیتا ہے تے کہندی آخری واری اپنی ماں تے گلے لگ جاؤ. او میرے بیٹے او جان تو پہلے آخری واری اپنی ماں نو مل لو تے میری وصیت بھی سن دے جاؤ. کوئی پوچھے کہ کون ہو دے ہو نہ تعارف کرایا جے کہ اساں حسین دے بھانجے ہونے ہیں، بلکہ کوئی پوچھے تے آکیا جے اساں حسین دے نوکر ہونے ہیں. ساڈی اماں بی بی فاطمہ دی نکرانی ہے، اساں بی بی فاطمہ دی کنیز دی اولاد، اساں اپنے مالکاں دی عزت بچاون واسطے اپنی جان دے نظرانے دیون واسطے آئے ہیں تاکہ دنیا نو پتہ لگ جائے، تاکہ لوگاں نو خبر ہو جائے. جدوں مالکاں تے اوکھا ویلا لائے سچے غلام مالکاں دے ناں تے قربان ہو جانے. میرے سرکار مدینہ نے علامہ سیدہ نے اپنے بیٹیاں نو بھیجے آئے میدان دے اندر. جناب اونو محمد آئے جدو اونو محمد میدان دے اندر آئے جڑے پاسے رخ کر دینے اپنی شجاعت دے جوہر دکھان دے جاندے نے. عمرہ چھوٹیاں حوصلے وڈے
میرے دوستوں نقشے بدل دینے ایک دوسرے دے پیچھے ایک دوسرے نو کور دیندے ہوئے ایک دوسرے دی پشت دی حفاظت کردے ہوئے دشمنان لڑدے لڑدے صفاں دے اندر گھسے ہوئے نا کربلا دی دھرتی نہ دے انداز جنگ ویکھ کے حیران رہ گئی ہے حتیٰ کہ حد تک دنیا کہندی پئی ہے کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے دوستو لڑدے لڑدے میدان جنگ دے نقشے بدل لے اگے جاندے پہن حتیٰ کہ ایک تیر جناب آن دے بازو میں لگے آئے میرے دوستو بھائی نے جس ویلے اپنے ویر دے بازو دے تکلیف دیکھی ہے اللہ اکبر دی آواز جناب آن نے دیتی ہے بازو دے اندر تیر پیوست ہویا پہ آئے جدو اے آئے جناب محمد دے کنہ میں چاہیے کہ بھائی دے جسم دے اندر تیر ہے اللہ اکبر دی آواز اپنے حوصلے دی بلندی واسطے دے لے پہلے اوہ ویران دی تکلیف گوارا نہیں ہوندی تے جناب محمد نے اپنے ویر دے بازو وچو تیر کھچن دا ارادہ کیتا ہے میاں صاحب فرمان لینا اوہ باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی تے ماں باج محمد بخشا آج کون کرے رکھوالی میرے دوستو بھائی نے اپنے بھائی دے جسم وچ تیر کھچے آئے تیر کھچن لگے نے ایک ظالم دی تلوار لگی ہے جناب محمد دا سر قلم ہو گیا ہے جناب آن تڑپ کے سواری تو تھلے اپنے ویر دا سر اٹھا کے گود وچ رکھ دینے تے کہہ دینے او میرے ویر کون اے دس کے تیرے بھائی نے زندہ رہ کے کرنا کی ہے اے لفظ جے بولے آئی ایک ظالم دی تلوار نے جناب اون دے سر بھی قلم کر چھوڑے آئے ان للہ و انا الیہ راجعون آواز دے دینے حسین آجا اپنے چھوٹے سپاہیاں نو لے جا یہ آواز بی بی زینب دے کنہ میں چاہیے یا دو کنہ میں چاہواز آئیے سیدہ زینب سجدے میں سر رکھ لے دیانے کہنیاں نے مولا تیرے لکھ لکھ سال میرے اللہ تو زینب دی قربانی نو قبول فرما لے آئے قیامت تک دنیا یاد کر دی رہ جائے گی سید دے وعدے نبھاون نو بھی یاد کرے گی بی بی زینب دی قربانی نو بھی یاد کر دی رہ جائے گی دنیا کہہ دی رہے گی کہ زینب کے ناز پالے پھولوں پہ سونے آلے زینب کے ناز پھولوں پہ سونے آلے کربل کی خاک میں وہ ہیرے لٹا دیے ہیں سید نے کربلا میں وعدے سید نے کربلا میں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں سید نے کربلا
میرے دوستو تفصیل جاون دا وقت نہیں کہ جناب علی اکبر تے علی اصغر دی شہادتاں تیرے اگے بیان کراں مختصر سندا جا جناب علی اصغر دی شہادت تو بعد ایویں سید نے خیمے وچ آ کے جدوں پتر لٹایا ہے ایویں دامن جھاڑیا ہے تے آکھیا مولا میں تے آخری پھل بھی اپنے آنگن دا تیری بارگاہ وچ وار چھوڑیا ہے آخر وچ جاون لگے میرے امام میرے دوست ایویں 10ویں محرم دا دن سی ذرا تصور لیا کہ سید خیمے میں آیا اپنے بیٹے جناب زین العابدین دے متھے تے ہاتھ رکھیا اپنے بیٹے دے سر تے ہاتھ رکھیا ہے ایویں سر تے ہاتھ رکھیا جدو بخار نال سر تپدا محسوس ہویا ہے اوے اولاد والے اوے کدی اس باپ تو پوچھو جڑا پتر تے سرانے کھلوتا ہے جیدا بیٹا بیمار ہوئے بیٹے دی ہائے نکل دی ہے باپ دا جگر پھٹن تے آ جاندا ہے میرے دوستا کدی اولاد دی درداں ماں باپ تو نہیں دیکھیا جان دیا جس ویلے میرے امام نے اپنے بیٹے دے سر تے میں ہاتھ رکھے آئے بخار نال جسم تپدا لگیا تے فرمایا زین العابدین میرے نانے دا مدینہ ہوندا میں تیری دوائی لے آندا اے زین العابدین میرے نانے دا شہر ہوندا میں تیرا علاج کراندا لیکن میرا بیٹا میں تینوں چھوڑ کے جاندا پیا میرا قافلہ تیرے حوالے میرا قافلہ تیرے حوالے نانے دا دین تیرے حوالے کہے کہ جاون لگے تے سیدہ سکینہ نو بلایا بی بی سکینہ نو بلا کے کہنے لے ادھر آ میری بیٹی بلا کے سیدہ سکینہ دا ہاتھ پکڑ کے اپنے بیمار بیٹے دے ہتھاں میں دیتا ہے تے بی بی سکینہ دے ہتھاں نو دے کے کہنے لے علی اکبر دے حصے دا پیار بھی تساں دینا ہے آج تو بعد میرے حصے دا پیار بھی تساں دینا ہے زین العابدین عباس دے حصے دا پیار بھی تساں دینا ہے ہن اینو کمی نہیں آون دیویں کسے دے پیار دی کہہ کے جاون لگے امام حضرت بی بی سکینہ نے اپنا ہاتھ چھڑایا ہے تے دروازے تے جو امام پہنچے نہیں پیچھے دوڑ کے اپنے بابا دا دامن پکڑ کے کہنیاں نے ابو جی ایک گل پوچھنی ہے ابا جی ایک گل کرنی ہے اے بھی دستا جاواں جڑے لوگ کہنے لے حسین دی بیٹی نے باہر آ کے گھوڑے دے قدماں نو پکڑیا میں آنا ایویں دیاں گلاں کر کے نبی دے گھرانے دی توہین نہیں کرنی چاہیے میرے سرکار دا گھرانہ پردے دا پیکر ہے حضرت بی بی سکینہ نے اپنے باپ دا دامن پکڑیا دامن پکڑ کے آدھیاں ابو ایک گل پوچھنی ہے میں تواڈے تو پوچھنا یار ایویں کدی پردیس جاندے پہ ہوئی ہے دور جا رہے ہوئی ہے جنگ تے بھی نہیں ویسے جا رہے ہوئی ہے تے 4 سال دی بیٹی آ کے معصومیت نال دامن پکڑے اپنے باپ دا تے آکھے ابو ایک گل تے دسو ذرا سوچ دل دے اوتے کی گزردی ہے میرے امام نے ایویں بیٹی نو اٹھایا ایویں دوواں ہتھاں تے بیٹی نو لے کے فرما دینا کی گل ہے میری بیٹی کی کہنا ہے کی سوال کرنا ہے میری سکینہ نے بی بی سکینہ کہنی ابو پوچھنا ہے یتیم کون ہوندا ہے ابو یتیم کنوں کہنے لے جدوں میرے امام نے سنیا ہے اکھاں بھر آئیاں تے بیٹی نو سینے لا لے آئے فرمایا بیٹی تینوں یتیم دے مانے پوچھن دی ضرورت کیوں پے گئی اج میری چھوٹی بیٹی نو اتنے وڈے سوال کرن دی ضرورت کیوں پے گئی کہ ابا جان وجہ ہے میں نو خیمے والیاں بیبیاں کہندیاں تھوڑی دیر بعد تیرا ابو جدو جائے گا تو یتیم ہو جائے گی ابو میں نو پتہ نہیں یتیم کون ہوندا ہے ابا میں نو دسو تے صحیح میں نو کیوں کہندیاں نے میں یتیم ہو جاواں گی امام کہندے نے بیٹی وجہ ہے جس بیٹی دا باپ چلا جائے برزخ دے پردیاں وچ لک جائے جا کے برزخ دے پردیاں تو لوٹ کے اپنی بیٹی کو لاوے اس بیٹی نو یتیم کہنے نے تے پھر سوال کیتا ہے سیدہ سکینہ نے ابو جی کیا تسا نہیں آنا آکھیا نہیں بیٹی میں نہیں آنا تے کہندیاں نے ابا جان پھر میں تے تواڈے بغیر سوندی بھی کوئی نہیں ابو تسا عشاء پڑھ کے جدوں تک نہیں آندے تسا دیکھ دے ہو میں جاگ دی رہنی ہاں میں کتھے سواں گی امام فرماندے نے تو اپنی اماں بی بی رباب نال یا شہر بانو نال سونا ہے پھر معصومیت اللہ ایک سوال کیتا ابو جی میری اماں نال تے بھائی علی اصغر ہوندا ہے میں اماں نال سواں گی میری
अम्मा नू तकलीफ होगी, उन्हां दी नींद खराब होगी। सैयद फरमाते ने सकीना अली असगर नहीं होएगा, अज तो बाद मैं जगह बदल दी है, असगर मेरे नाल रहेगा, तू अपनी मां दे नाल रहेगी। अज तो बाद असगर तेनू अब तेरी मां दे पहलू विच नजर नहीं आएगा। मेरे दोस्तों, मेरे इमाम ने आखिरी बारी बेटी दा मत्था चुमिया है, आखिरी बारी सबर दियां वसीयतां कीतियां ने। सैयदा ज़ैनब नूं फरमाया है, मैं नाने दी दस्तार दा वारिस हां, तू अम्मा दी चादर दी वारिस। नाने दी दस्तार दी इज्जत मैं घट नहीं होवन देनी, अम्मा दी चादर दी इज्जत नूं तू घट ना होवन देनी। ते जिस वेले जावन लगे कहंदे ने आखिर एक दिल विच हसरत उठ रही है, मैं सारियां नूं टोरिया है, मैनू टोरन वाला ही कोई नहीं। अज मैनू बाबे अली दी याद आ रही है, अज हसन ते सैयदा फातिमा दी याद आ रही है। ज़ैनब अपने वीर दी खुशी दी खातिर एक बारी ते अज अली बन के मेरे सर ते दस्तार पवा दे, अज एक बारी भाई हसन बन के मैनू तलवार पकड़ा दे, अज एक बारी अम्मा फातिमा दी तरह जिवें अम्मा मेरा ते भाई हसन दा मत्था चुम के सानू मस्जिद भेज दिया सन नमाज वास्ते, अजो एक बारी मेरा मत्था चुम के मैनू मैदान वाल रवाना कर दे, ताकि तेरे भाई दी हसरत मिट जाए। मेरे इमाम आली मकाम तैयार होके निकले, मैदान चाहे इमाम हुज्जत दा खुतबा दिता है। ते जिस वेले दुश्मन दे तीर चले ने, सैयद ने मुकाबला कीता है, जिधर रुख करदा है सैकड़ां नूं फासले जहन्नम करदा निकलदा जांदा है, किसे दी जुर्रत नहीं जड़ा करीब आवे। हत्ता कि मेरे दोस्तों फुरात दे किनारे पहुंचे ते सोचे आए, किनारे पहुंच के सोचे आए कि पानी पीवां। फिर ख्याल आया जिदा पुत्र प्यासा गया होए उन्हें पानी पी के की करना है। ख्याल कट के वापस आए, बाद कहते ने अजे फुरात दे किनारे ते पहुंचे ही सन। मेरे दोस्तों अजे किनारे ते पहुंचे ही सन कि उस वेले मेरे सरकारे मदीना दी आवाज आई। हुसैन ने अपने नाने दी आवाज सुनी है, जदों पलट के देखा है ते सरकार हत्थां विच जन्नत दा पानी दा प्याला लेके खड़े ने। आख्या हुसैन कितनी देर भुखा प्यासा लड़ेगा, आजा मेरा बेटा मैं तेरा इंतजार करदा पिया। सैयद वापस मैदान च आया, लड़दियां लड़दियां मेरे दोस्तों जिस वेले लश्कर दे दरमियान च आए, असर दा वेला हो गया है। असर दा वेला जदों सैयद ने देखा, बाजे भी कहते ने कि अजान दी आवाज आई कि यजीदियां क्या होए अजान देओ, इंज ते सारियां नूं कल्ला ही मार देवेगा, अजान देओ। असां सुनिया है कि मुहम्मद दे घर वाले अजान दी बड़ी इज्जत करदे, किसे अजान दी है, सैयद दी तलवार रुक गई है। सैयद दी तलवार रुकी, चारों तरफ तो तीर आंदे पैन, जख्मी हो के मेरे इमाम सवारी तो थल्ले बैठे ने। कोई पूछता है हुसैन थक गया है, फरमाया अली दा पुत्र थकिया कोई नहीं, दुनिया नू दर्श देना चाहना वा। ओए लोगो, मुहम्मद दे घराने वाले जिंदगी दी आदत ते तलवार नू नहीं रोकदे, अल्लाह दी इबादत ते तलवार नू रोकदे ने। रब की इबादत वास्ते तलवार रोकी है। मेरे दोस्तों मेरे इमाम आली मकाम ने जिसम विचों तीरां नूं खिंचिया है, तयम्मुम करके नमाज का इरादा करदे ने, शिमर आ गया है, आप जमीन ते लिटा के सीने ते बैठा है। ते सैयद ने एवें उहदा गिरबान चाक कीता है, जदों कपड़े हटाए ने चाक करके देखा उहदे सीने ते कोड़ दा निशान। सैयद जख्मी मुस्कुरा पे आए, फरमाया नाना तू कितना सच्चा है, नाना मुहम्मद तू कितना सच्चा है, तेरी एक एक गल सच्ची हो गई है। शिमर कहता है की कहना पिया है, केड़ी गल ते तेनू हसी आ गई है इस वेले। आख्या मैनू नाने दी हदीस याद आई, मेरे नाना ने फरमाया मैं कोड़ वाले कुत्ते नू वेखदा पिया वां जेड़ा मेरी आल दे खून च मुंह मारदा पिया है। जदों तेनू वेख्या नाने दी हदीस याद आ गई है, ओए हट जा परे, मैं तेरे तू जिंदगी दी भीख नहीं मंगदा, हट जा परे दूर हो जा, मैनू नमाज पढ़ लैण दे। सैयद ने उन्होंने धक्का मारे आए, दूर जाके गिरे शिमर ते सैयद ने तयम्मुम कीता, तत्ती रहे दे नाल नमाज नीती है। पहली रकात दा पहला सजदा है, हुसैन सजदे दे अंदर गए ने, उधरों सैयदा सकीना अपने खेमे दे दरवाजे तो पर्दे दे अंदर खलो के, मेरे दोस्त खेमे दे दरवाजे दे उस पर्दे दे सुराखां
تو دیکھ دیا پیان اپنے بابا دی نماز رو جنہوں میرے امام نے سر سجدے چ رکھیا تے شمر نے آ کے اپنا گھٹنا میرے امام دے کندھیاں تے رکھ کے خنجر چلانا شروع کیتا ہے ادھر خنجر شمر دا چلیا ہے ادھر حسین پاک دی بیٹی نے اکھاں تے ہاتھ رکھ لین تے کہہ دیا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون حضرت جناب سیدہ زینب کہہ دیا میری بیٹی کیوں رو رہی ہے کیوں اِنَّ لِلَّهِ دا ورد کر رہی ہے کیا پپی اممہ ایک میں یتیم ہو گئی پپی اممہ ایک میرا بابا سارے سجدے چ رکھیا سی تے ظالمان نواز بھی نہیں پوری ہون دیتی اممہ میرے باپ دا سر لوکے نیدہ تے نظر آنا پہ آئے یہ سیدہ زینب نے سنیا اکھائیں چوہاں سو آگئے فرمایا بیٹی تیرا بابا او عظیم انسان ہے او مر نہیں سکتا او زندہ ہے تیرے بابا نو دکھ دے من والے اندے ایمان تے ضمیر مردہ ہو گئے او ایک تے صحیح تیرا بابا تینوں کے نیزہ تے بھی قرآن پڑھدا نظر آ کہ حسین ابن علی نے کربلا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو رہے جاری جو نیزے پر تلاوت دوستان عزیز حسین کریم دا قصہ کو زیب داستان واسطے نہیں سنایا جاندہ حسین ایک پیغام تے میسج دا نام ہے حسین ایک کردار دا نام ہے کہ جان جا سکتی ہے پر آقا دے دین دی آن نہیں جا سکتی